او یقتلوکا او یخرجوکا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے، بند رہن اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر میں آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا انشاءاللہ۔ ہمیشہ تو ہی بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی اونوں ہی سادہ جہدے نال کسے نو پیار ہوئے، کدی کسی دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ معلوم ہوتا ہے آ جڑے دوست بزرگ اللہ پاک دے گھر چائے ہیں نا، اللہ مالک نے آن دی توفیق دیتی اتے آئے، جڑے نہیں آئے یا کدی بھی نہیں آندے وہ یہ نہ سمجھن کہ ساڈی کوئی بہادری ہے اسی اللہ دے گھر چ نہیں گئے، بلکہ وہ سمجھن کہ ساڈی بدقسمتی ہے جیدہ گھر ہے اس گھر والے ہی سانو اپنے گھر نہیں جان دیتا۔ دعا کرو اللہ پاک سبنا دانا قبول فرمائے۔ اج اگر کسی دا اللہ دے گھر نال پیار ہو جائے، امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری 4 جگہ تے حدیث لیندی ہے اور دسیا کہ فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ، جنہ بندیاں دے دل مسجداں دے نال لگ گئے، انج سمجھو زور پڑیے اثر دی انتظار چے، اثر پڑیے مغرب دی انتظار چے، عشاء دی انتظار چے، اے مسجد تو باہر چلا جاندا ہے، یہ دا دل ہی نہیں لگدا جب تک مسجد دے اندر واپس نہیں آندا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے اے بندہ جدا اللہ دے گھر نال پیار ہے، قیامت وا دن اللہ دی رحمت دے سائے تھلے ہوئے گا۔ دعا کرو اللہ اپنے گھر نال سچا پیار نصیب فرمائے۔ تو دوستو، میں تواڈے سامنے کوئی لمبی چوڑی بات نہیں کرنی۔ بھائی ظفر صاحب نے کئی سیرت دے پہلو بیان کرن واسطے حکم دیتا ہے، میری کوشش انشاءاللہ میں سارے تے تھوڑی تھوڑی روشنی ڈالا۔ اور انہوں نے خصوصاً حکم دیتا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام جدو مکہ مکرمہ تو ہجرت کر کے گئے مدینہ منورہ گئے، اے ذرا قصہ سنانا ہے۔ اصل چ بات ہے کہ دوستو اللہ تعالی نے سانو نبی دیتا ہے، نبیاں دا سردار تے جیڑے شہر چ نبی پیدا ہے وہ شہراں دا سردار ہے۔ نبی نبیاں دا سردار دیتا تے جیڑے شہر چ آمنہ دے لال پیدا ہوئے نے نا وہ شہراں دا سردار ہے، تے جڑی کتاب دیتی ہے نا وہ کتاباں دی سردار ہے، تے جیڑا قبلہ دیتا ہے وہ قبلیاں دا سردار ہے۔ دعا کرو اللہ مکے مدینے دی زیارت نصیب فرمائے۔ کسے لکھیا ہے نا رب لے چل مکے تے مدینے نو، کہہ دیو آمین۔ اے او آمین نہیں جدنا دوڑا پیندا ہے، اے دوسری آمین ہے۔ کہو جی مولانا عبدالرشید صاحب اے تے آمین کہنی چاہیے نا، رب لے چل مکے تے مدینے نو
نالے روشن کر ساڈے سینے نو تیرا مکہ شہر نرالا اے جتھے جمیا کملی والا اے او دل کردا اے زم زم پینے نو ربا لے چل مکے تے مدینے نو لالے روشن کر ساڈے سینے نو رمضان دا پاک مہینہ ہووے پہلا مکہ تے پھر مدینہ ہووے دل کردا اے ایسے جینے نو ربا لے چل مکے تے مدینے نو او جیدا نبی پاک نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جی تہاڈا تے پیار ہے نا سچی گل کریا جی پیار ہے نا نبی پاک نال منہ تے ہاتھ مارو کئی دا رڑیا پھردا ہے اور جدا نبی پاک نال پیار اے پیار دی جھنڈی اللہ جاندا ہے آ جڑی ہے نا منہ تے داڑھی وعلیکم السلام اے نبی پاک دے پیار دی جھنڈی آ کئی ساڈے بھرا اگلے مہینے ربیع الاول چ کانے تے یا جناب دھاگے چ کاغذ دی جھنڈی پرون گے پوچھو نا بھی ایک ہی کہندے نے نبی پاک دے پیار دی جھنڈی ہے تے کڑیاں دو بہن تے وہ سارا پیار رڑ جاندا ہے میں نا ویر او نہیں اے ہی پیار دی جھنڈی جویں جویں دھوے گا چمکا مارے اونج اے تے ماندے ہو نا بھی نبی پاک سارے جہان تو سونے سن اللہ جاندا ہے میرا تے عقیدہ ہے اینا تے آسمان دا چن نہیں سی سونا جنہ میرا محمد سونا سی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی نے فرما دیا ہے مصر دیاں کراڑیاں نے یعقوب علیہ السلام دے یوسف نو دیکھیا نا انہاں اپنے ہاتھ کٹ لے جے میرے پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم دیکھ لیندیاں تے اپنیاں گردناں تے چھریاں پھیر لیندیاں اے پر پتہ انہاں نو جنہاں نے ویکھیا ہے حضرت جابر فرماندے نے نا ایک دن چنو چودویں سی میں آخیا میں اج پتا کرنا آسمان دا چن سونا کہ زمین دا چن سونا تے کی فیصلہ کیتا فرماندے نے میں دوڑ لگا دیتی میں مسجد نبوی چاہ کے نا کائنات دے سردار نبی نو دیکھیا نا کدی میں آسمان دے چن والے دیکھدا سی کدی آمنہ دے لال دے چہرے والے دیکھدا سی تے پھر فیصلہ کی کیتا فرماندے نے سمرا دے بیٹے جابر بیان سنایا سی سمرا دے بیٹے جابر بیان سنا یہ کہتا نے سپیکر دے وچ ہی مولوی وڑ جان تو جڑی 30-40 کیسٹاں لیندے نے بندے لے لینے گھبرانا سمرا دے بیٹے جابر بیان سنایا سی چنو سی 14ویں چن جوبن وچ آیا سی تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی ایک چن تو دوجا چن میرا پیر جی دوا چنا اتے لائی ڈاڈی میں نذیر جی ویکھا میں دواں وچوں ود کی دی چاننی پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی تک تک دواں ول کیتا میں موازنہ ویخ ویخ دواں تائیں کیتا میں سنامنا میرا چن تیتھوں ودیا ہو گئی پہچاننی میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی اوے اپنے میں پیر دا جد ویکھیا جمالے دعا کرو اللہ خواب چی بخا دے امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری چ باب بنے اور حدیث پیش کی تھی من رانی فی المنام فقد رانی لوگوں
جنوں خواب وچ میری زیارت ہوئے، میری زیارت ہوئے گی، پریشان نہ ہوئے۔ کیوں؟ ان الشیطان لا یتمثل بی او فی صورتی او کما قال رسول اللہ، آپ فرماندے نے اللہ نے میری تصویر اتے اینے پیرے لا چھڑے نے، شیطان میری تصویر بانی نہیں سکتا۔ دعا کرو اللہ اپنے پاک محمد دی زیارت کروا دے۔ اللہ جاندا نبی ویکھن والا جے، جنہاں ویکھیا پتہ انہاں نوں فرماندے نے اپنے میں پیر دا جد ویکھیا جمال فوراً میرے دل اندر آ گیا خیال تینوں بھی ملی ہے چنا میرے چنوں چاننی، میرے چنوں ود نہیں ہو چنا تیری چاننی۔ کیوں جی نبی پاک سونا سی نا، تے داڑھی نال سونا سی، اور ویرام نبی دا چہرہ پھاپدا سی تے داڑھی نال، 1.25 لاکھ نبی دی داڑھی، ایڈا سونا نبی۔ پر مکے والیاں نوں پھر بھی نہ چنگا لگیا، منصوبے قتل دے بنا رہے نے، پروگرام ہور دے ہور ہی بنا رہے نے، کدی پابندیاں لاندے نے، لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ کہندے نے نبی دی زبان بڑی میٹھی ہے، یہ دا قرآن نہ سنو، نہ کسے نو سنن دیو۔ اللہ دا نبی قرآن پڑھے تسی سیٹیاں بجاؤ، تسی شور پاؤ، تسی غزلاں پڑھو۔ اللہ دا پیغمبر قرآن پڑھے نہ آپ سنو نہ کسے نو سنن دیو۔ باقاعدہ طور تے اپنی اسمبلی دے اندر بل پاس کیتا، یہ دیتے وڈیاں وڈیاں چودھریاں دے دستخط کرایا، پر اللہ جانتا ہے جویں نبی سونا سی ایویں نبی دی زبان بھی سونی سی، نبی بھی سونا او دی زبان بھی سونی، بڑی میٹھی زبان۔ اینا تے اللہ دی قسمے شاید دا ڈرم نہیں میٹھا جنی میرے مصطفیٰ دی زبان میٹھی سی، میٹھی زبان۔ اینا فیصلہ کیتا قرآن نہیں سننا، نہ سنن دینا۔ رات ہوئی نا تے کائنات دے سردار نبی نے اپنا مکان چھڈیا، مولانا عبدالرشید صاحب دیکھ کے آئے نے، اللہ تانوں بھی دکھایا۔ صفا پہاڑی تو پرلے پاسے نکلے، بابے صفا تو نکلیے تے سامنے نبی علیہ الصلوۃ والسلام جتھے پیدا ہوئے سن وہ مکان ہے، اتنے اج کل بنیا مکتبہ اسلامیہ، یعنی کہ اسلامی کتاباں دی لائبریری بنی، تے نال ہی نا اس مکان دے نال ہی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ دا ڈیرا سی، یعنی کہ بازار سی، تاجرہ اور سن تے تھوڑا جا اس پاسے نظر ماریے نا تے او مسجد جن نے جتھے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ آپ ایک دن لے گئے تے بٹھا کے نا عبداللہ بن مسعود تے انج کر کے منے منے لکیر لا دیتی۔ آپ نے فرمایا عبداللہ تو ایتھے بیٹھا رہنے تے میں ذرا جنہاں نوں قرآن سنا لا، کائنات دے سردار نبی نے جنہاں نوں قرآن سنایا، عبداللہ بن مسعود اتھے بیٹھے رہے، سارا منظر دیکھ رہے، اتھے اج مسجد بنی ہے جس مسجد دا نام مسجد جن ہے۔ اللہ دے پیغمبر نے اپنا بستر چھڈیا، میرے تیرے وانگو میرے نبی نرم گدیلیاں تے نہیں سوندے سی، پلنگاں تے نہیں سوندے سی۔ ساڈی اماں جی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا ایک دن چادر دوری کر کے بچھا دیتی، میرے نبی گئی رات تک لیٹے رہے، آپ اٹھے، آپ فرماندے نے حفصہ اج میرا بسترا کنا نرم بنا دیتا ہی، مینوں جاگ نہیں آئی۔ حضرت حفصہ کہندیاں نے سونے اور تے میں چادر کوئی نہیں بچھائی، جڑی چادر اگے کاری کر کے بچھاندی سی اج دوری کر کے بچھا دیتی ہے۔ اللہ دے نبی نو تھوڑی دیر تک نیند آئی، اللہ اکبر اللہ، میرے نبی اپنے بستر تو اٹھے نا تے بیت اللہ تے چلے گئے، کعبۃ اللہ دے دروازے دے سامنے میرے نبی بیٹھ گئے۔ اللہ دے پاک پیغمبر نے قرآن پڑھنا شروع کر دیتا، کتھوں پڑھ رہے نے میرے نبی؟ اللہ
پاک دا قرآن پڑھ رہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان اللہ دے نبی قرآن پہ پڑھدے نے کولی صفا پہاڑی دے ابو جال بے ایمان دا گھر سی اے دے کانے چ میرے مصطفیٰ دے قرآن دی آواز پئی نا اے کہن لگا رب دا نبی قرآن پیا پڑھدا ہے میں سن کیوں نہ لواں ابو جال آیا کعبۃ اللہ دے غلاف دے اندر لوگ کے اللہ دے نبی دا قرآن پیا سندا ہے دوسرا اس کمیٹی دا ممبر ابو سفیان ایک کونے آ کے وہ قرآن پیا سندا ہے تیسرا اس کمیٹی دا ممبر اخنس بن شریف چوتھے کونے چو قرآن پیا سندا ہے ایک پاسے میرے نبی قرآن پیا پڑھدے نے تیناں کونے چ یہ مکے دے چودھری لوگ کے قرآن پیا سندے نے اللہ دے پیغمبر نے قرآن بس کیتا یہ تینوں چودھری پرے کٹھے ہو گئے ایک دوجے نو کہن لگے ایس ویلے کیویں ابو جال کہندا ہے سچ پوچھو تے مینوں نبی دے قرآن نے نہیں سون دتا ایڈی میٹھی زبان میرے مصطفیٰ دی دوجے کہتے ہیں چوری مرض تا سانو بھی یہ ہوئی ہے تکلیف تے سانو بھی یہ ہوئی ہے کائنات دے سردار نبی دے قرآن نے نہیں سون دیتا کہن لگے قسماں کھاؤ لات عزا دی قسم اج تو بعد نہیں سننا انہاں ماڑیاں نو پتہ لگ گیا انہاں کہنا چودھری آپ سن دینے تے سانو روک دینے دوسرا دن پھر ہویا اللہ دے نبی نے اپنا بستر چھڑیا میرے مصطفیٰ کعبۃ اللہ دے سامنے قرآن پہ پڑھ دینے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم رب کی کہندے نے اے اللہ پاک کی فرماندے نے یاسین والقرآن الحکیم سونیا مینوں قرآن حکیم دی قسم اللہ قرآن دیاں قسماں کھا کھا کے فرماندے نے انک لمن المرسلین سونیا مینوں قرآن دی قسمیں تو سچیاں رسولاں وچوں اے اللہ میرا نبی قرآن پیا پڑھدا ہے ابو جال کہندا ہے اج دجیاں نہیں آنا میں نبی پاک دا قرآن سننا دجے کہن لگے اج اونا نہیں آنا میں نبی دا قرآن سننا یہ سارے لوگ کے قرآن پہ سندے نے جس ویلے میرے مصطفیٰ نے بس کیتی پھر تیناں دی ملاقات ہوگی کہن لگے اج کیویں کہندے نے سچی پوچھو تے نبی دے قرآن نے نہیں سون دتا تیسری رات پھر انج ہویا انج کردیاں مکے والے کہن لگے انج نہیں گل بننی انہاں دار الندوہ دے اندر بیٹھ کے میٹنگ کیتی سارے مکے دے چودھری کٹھے ہو گئے اے جناب میٹنگ کر رہے نے کی منصوبے بنا رہے نے خفیہ خاص میٹنگ کر رہے نے ایک بڑی بڑی داڑھی والا چولا نے پایا ہاتھ میں تسبیح پکڑی ہے کھونڈی پکڑی ہے اے بھی دروازے تے آ کے کھڑا ہو گیا مکے دے چودھری کہندے نے بابا اسی خاص گل کرنی چاہنے ہاں تو کیویں آیا ہے کہندا مینوں پتہ ہے جدے کولو تسی تنگ جے میں بھی او دے کولو بڑا تنگ ہاں اے کون سی شیطان اے شیطان بے ایمان ایک کافر بولیا کہندا نبی نو کسے ڈاچی تے چڑھا کے پیچھے جوان منڈے لا دیو ڈاچی جنگلاں چ چلی جائے گی یا تے نبی ڈگ پائے گا معاذ اللہ یا ڈاچی دور دراز لے جائے گی دوجا کافر کہن لگا انج نہیں کسے کمرے چ بند کر دیو باہروں تالا لا دو اے محمد کریم صلی اللہ علیہ وسلم اندر ہی بند رہن گے بات نہیں کر سکن گے کوئی چیز کھانے پینے دی جان نہ دیو اے محمد کریم صلی اللہ علیہ وسلم معاذ اللہ
اوتھے ہی بند رہن گے۔ ابو جال کہن لگا انج نہیں گل انج جے۔ کہن لگے چودھری تو کی چاہنا؟ کہندا کر کر دا بندہ لے کے رات ستے نبی تے حملہ کر دیو، پتہ نہیں کیڑی تلوار دے نال نبی فوت ہوئے گا معاذ اللہ۔ اے قریشی ہاشمی اے کنہ نہ لڑائیاں کرن گے، آخر دیت مسئلہ حل ہو جائے گا۔ وہ جڑا شیطان بے ایمان صوفی بن کے بیٹھا سی نا، تسبیح من کے تے منکا ٹھا منکا سٹن ڈیا سی۔ اللہ اکبر اللہ۔ ابو جالے دی گل سن کے بڑا خوش ہویا۔ پتا کی کہندا ہے؟ بڈھا ایک صوفی وچ تسبیح سی رول دا، سن کے اے گل ڈاڈا خوشی تھی بولدا، بات میں تیری مردہ ریا تولدا، مینوں تکلیف ڈاڈی اس بشیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ کہندا ڈاچی تے چاڑو گے تے بچ نکل جاوے گا۔ یہ پتا سی ظالم نو بھی یہ ڈاچیاں تا نبی دی قدر کر دیاں۔ حیوان جڑے سن وہ کائنات دے سردار نبی دی قدر کر دیاں سن، کردے سی، بلکہ نبی جڑی اسواری تے اسوار ہوندا سی او جناب اسواری تیز ہوندی سی۔ تسی جاندے ہو نا حلیمہ سعدیہ میرے مصطفیٰ نو جدوں مکیوں لین آئی تے کئیاں دنیاں چ مکے پہنچی، دوسرے دن پہنچی دوجیاں بیبیاں نالوں، تے جدوں میرے مصطفیٰ نو لے کے گئی نا او بیبیاں کل دیاں تریاں، حلیمہ دوسرے دن تری، گدی اینی تیز ہوئی مفسرین نے لکھیا ہے ساریاں نو کٹ کے اگے چلی گئی۔ مینوں تے انج لگدا جویں اللہ نے او دا انجن ہی تبدیل فرما دیتا سی۔ اور جنہ سواریاں تے نبی اسوار بن انہاں دے کیا کہنے۔ حیوان ادب کرتے سن، رولا پی گیا جی فلانا اونٹ ہلکا ہو گیا، بھج جاؤ ادھر ادھر چلے جاؤ، صحابہ ادھر ادھر چلے گئے۔ میرے مصطفیٰ نو کہنے لگے سونے اونٹ ہلکا ہو گیا، تسی بھی گاں پچھا ہو جاؤ۔ میرے مصطفیٰ بیٹھے رہے، اے اونٹ میرے نبی کو لایا تھی آ کے سلام کرن دیا ہے تے اپنی بولی چ کچھ کہندا ہے۔ آپ فرماندے نے اس اونٹ دا مالک کتھے؟ کہنے لگے حضرت کی گل ہے؟ فرمایا اے اونٹ میرے اگے شکایت کرن دیا ہے کہ میرا مالک میرے کو کام بہتا لیندا تے چارہ گھٹ پاندا ہے۔ ایسا قیمتی نبی۔ حجۃ الوداع والے دن میرے نبی نے 100 اونٹ قربانی کیتے، 100 اونٹ 63 اونٹ میرے نبی نے اپنے ہاتھ نال ذبح کیتے، 63 اونٹ، کیونکہ میرے نبی دی عمر بھی 63 سال آئی سی۔ 63 اونٹ آپ نے اپنے ہاتھ نال ذبح کیتے۔ اونٹ ذبح کرن دا طریقہ او دا گوڈا بن کے او دی گردن تے چھرا مارو، او دا خون نچڑ جائے، او زمین تے ڈگ پائے، پھر جناب چھری نال بسم اللہ اللہ اکبر پڑھ کے انہوں ذبح کر دے وہ۔ لیکن جڑے اونٹ میرے نبی نے اپنے ہاتھاں نال ذبح کیتے نے انہاں دے گوڈے بنن دی لوڑ نہیں پئی، 2 تاراں والا چھرا مارن دی لوڑ نہیں پئی۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار نے مینا دا میدان ہے، جدو سرکار نے چھری پکڑ لی انہاں اونٹاں نے قطار بن لی، بلکہ ہر اونٹ پہلا آن دی کوشش کردا ہے محمد پہلا میرے گلے تے چھرا پھیرن صلی اللہ علیہ وسلم۔ اور حیوان بھی نبی دا احترام کر دے سی۔ یہ شیطان بے ایمان کہنے لگا جے ڈاچی تے چاڑو گے تے بچ جائے گا، جتھے جائے گا وعظ کرے گا قرآن سنائے گا، تے جے کسے کمرے چ بند کرو گے تے رات براتے دے منن والے کڈ لے جان کے۔ تے جیڑی گل کیتی ابو جہل نے غلطی ہوئی نا، رات گھر دا بندہ لے کے حملہ کر دیا۔ اللہ انہاں مکے والیاں نے صلاح کیتی، میرے اللہ نے اپنے مصطفیٰ نو اطلاع کیتی،
اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سونے انہاں نے مارن دے منصوبے بنائے نے تے میں آسماناں تو بچان دے منصوبے بنا لینے تے نالے جنوں رب بچائے کون مار سکتا ہے؟ کون جی مار سکتا ہے؟ اللہ یزدانی مرحوم دی قبر منور فرمایا کیڑے ویلے یاد آیا جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ نازل کرے فرمایا کر دے سن ڈگ پین آسمان تو نہیں مردے ڈگ پین آسمان تو نہیں مردے بوٹا جنہ دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی کدی نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہووے اور جہدے نال رب ہوئے وہ کوئی بار بھی ونگا نہیں کر سکتا۔ اللہ نے فرمایا سونے اج تیرے قتل دے منصوبے بن گئی تے سونے اج رات مکے نہیں گزارنی صدقے جاواں میرے نبی دوپہرے کسی دے گھر کدی نہیں سی گئے صحیح بخاری چ لکھے آمنہ دے لال دوپہرے ہی صدیق اکبر دے گھر گئے پتا صدیق اکبر دا گھر کتھے جڑے لوگ حج کر کے آئے نا انہوں نے پتا ہے بابے عبد العزیز تو نکلی ہے نا تے سامنے ایک بڑی اٹھی بلڈنگ ہے انہوں کہنے شرک مکہ وہ کئی منزلوں وہ گھر یعنی کہ وہ جڑی بلڈنگ ہے نا وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا گھر سی اج کل اتوں دی گورنمنٹ نے نا وہ چوتھی منزل تے مسجد بنائی ہے ابو بکر صدیق ساری اے سی والی ان فرم نال اٹیچ کیتا ہے ایڈی وڈی مسجد ہے تقریباً 8-9 ہزار بندہ ایک وقت نماز پڑھ سکتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے ایس پاسوں نکلے یعنی کہ چڑھدے والے پاسوں نکلے تے تقریباً لہندے وچ حضرت ابو بکر صدیق دا گھر سی تھوڑا جا کترا کے ایتھے دوپہرے آئے تے کسے نے ابو بکر صدیق نو دسیا ابو بکر اج تیرا نبی دوپہرے ہی آ رہا آئی تے میرے نبی دوپہرے کسے دے گھر نہیں سی گئے حضرت نے اج کر کے بکل ماری ہوئی ہے دوپہر ہی جا رہے نے ابو بکر صدیق کہندے نے صدقے جاواں خیر ہوے سائی دروازے تے آ گئے میرے نبی نے آ کے کنڈی کھڑکا دیتی آپ فرماندے نے ابو بکر اللہ پاک نے حکم دیتا ہے اج رات مکے نہیں گزارنی اج میں رات ہجرت کر جانا ہے تے ابو بکر کہندے نے سونیا میں کلے نو نہیں جان دینا حضرت فرماندے نے ابو بکر جانا بھی کلے کدے ہوئے آسماناں والے نے فرمایا ابو بکر نو لے کے مدینے پہنچ جاؤ اما جی ایسا فرما دیا نے میں نہیں سی کدی ویکھیا بھی کسی نو خوشی چ رومن آ جائے میں ویکھیا میرے بابے دیاں اکھاں چ خوشی نال آنسو کہ میں کوافے دا بیٹا کتنے آسمانہ والا رب عرشاں والا خدا آسمان تو نام لے کے کہہ رہا ہے کہ ابو بکر نو نال لے کے مدینے چلے جاؤ رات دا موسم اے مکے دے کافر تلواراں پھڑ کے میرے مصطفیٰ دے گھر دا محاصرہ کر لیندے نے فخر تے چاول نال گلاں کردے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سانو کہندا سی میری گل منو تسی عرب و عجم دے مالک بن جاؤ گے کہندے نے اج آپ دی آخری رات ہے میرے نبی کروں نکلے ویکھیا تلواراں لشکن ڈیاں نے آسماناں والے نال گلاں کر رہے نے عرشاں والے اے تلواراں پھڑ کے کھڑے ہوئے نے اللہ فرماندے نے محبوبہ جڑا قرآن تینوں میں دتا ہے اے پڑھنا تو شروع کر دے انہاں نوں انیا میں کرنا شروع کر دیواں گا میرے مصطفیٰ نے قرآن پڑھیا تے قرآن بھی کتھوں پڑھیا آپ فرماندے نے
ہر چیز دا دل ہوندا ہے قرآن دا دل سورہ یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون انا جعلنا فی اعناقهم اغلالا فهي الى الاذقان فهم مقمحون وجعلنا من بین ایدیہم سدا اللہ فرماندے نے سونیا میں انہاں دے اگے بھی پردے کر دیتے نے ومن خلفہم سدا تے پیچھے بھی پردے کر دیتے نے تو لنگ جا سونیا تینوں نہیں ویکھ سکدے مٹی دی مٹھی ایک پری پیارے نے مٹی دی مٹھی ایک پری پیارے نے ایتا یاسین دیاں پڑیاں سہارے نے کافراں ول سٹی انے ہو گئے سارے نے نکل گئے دوویں کر دے حمد قدیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی آپ نے مٹی سٹی نا ساریاں دی اکھاں چ پے وہ اکھاں مل رہے نے کائنات دے سردار نبی کو لنگے جا رہے ہیں میرے مصطفیٰ نو سے آل نہ سکے ابو بکر نو ویکھ کے پہچان لیا کہنے لگے ابو بکر تیرے نال کون ہے ابو بکر نے یا اللہ اور کی آکھاں جے آکھاں محمد صلی اللہ علیہ وسلم اینا چھڑنا کوئی نہیں تے جے کہاں محمد نہیں تے یا اللہ صداقت چ فرق آندا ہے اللہ کی آکھاں اللہ نے میرا ابو بکر تو انج کہہ دے ہوا راجل یہدینی السبیل ایک بندہ جڑا مینوں سیدھے راہ پائی جان دیا ہے انہاں نے دنیا دا راہ سمجھیا ابو بکر نے فرمایا مینوں جنت دا راستہ وکھان دیا ہے سبحان اللہ سبحان اللہ اے لنگن اے جناب پتہ ہی نہ لگے ابو بکر دے حضور ابو بکر دے نال میرے مصطفیٰ دے نال ابو بکر تے جدو آئے نا بیت اللہ دے سامنے تے میرے مصطفیٰ کھلو گئے بیت اللہ والے دیکھ کے نا حضور رو رہے نے تے کی کہندے فرماندے نے موڑ موڑ پہ دیند نالے ہنجوان کیریاں کیونکہ بیت اللہ دی نماز سے دوسری نماز کا فرق ہے نا ایک بندہ ایک پاسے نا یعنی کہ پاکستان ایک 50-55 سال تے 2 مہینے تے 20 دن تقریباً نماز پڑھے نا گل ذرا سمجھا جے ایک بندہ 55 سال 2 مہینے تے تقریباً 20 دن ساڈے ملک کی نماز پڑھے تے ایک بندہ بیت اللہ چ کلیاں نماز پڑھ لینا ایک تے او 55 سال دی نماز نال اے نماز چنگی ہے یعنی کہ انہاں دا اجر برابر تے جے 5 نمازاں بیت اللہ چ پڑھے کلا ایک پاسے ایک بندہ دن تے رات دیاں 5 نمازاں بیت اللہ چ پڑھ بیٹھ تے ایک بندہ ایک پاسے 200 سال تے کنے مہینے نماز پڑھدا ہے اتوں آواز آندی ہے تیریاں 200 سال دیا نمازاں دے 5 نمازاں دے برابر نہیں تے جے 5 اتنے جماعت نال پڑھ لے بیت اللہ چ 5 نمازاں باجماعت پڑھے تے اللہ ذوال جلال دی قسمیں کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق جڑا 5 نمازاں باجماعت پڑھ بیٹھ او دے نامہ اعمال روزانہ دی 1 کروڑ تے 35 لاکھ نماز درج کی جاتی ہے 1 کروڑ تے 35 لاکھ روز سبحان اللہ تے جے مہینہ بندہ اتنے نمازاں پڑھے آئے تو کنے کروڑ بن لگے دعا کرو اللہ اتنے پڑھن دی توفیق عطا فرما اللہ جنہاں دا دل کردا انہاں نو توفیق عطا فرما مکہ بھی دکھا مدینہ بھی دکھا فرماندے نے موڑ موڑ پہ دیند نالے انجوان کے کیریاں چوک لیاں اللہ تھوم اج رزق دیاں ڈھیریاں
کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی چوک وسیندی ڈٹھی جگہ دے پیر دی تے میرے نبی کی آندے نے چاہندا سی دل تے پڑھدا نمازاں میں اللہ دے اگے کردا عجز نیازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر چنگی اولاد ناہی تیرے خمیر دی چوک وسیندی ڈٹھی جگہ دے پیر دی سیدنا صدیق اکبر کہندے نے سونیا دیر پی ہوندی ہے چلو چلیے اللہ دے پاک پیغمبر حضرت ابو بکر صدیق دے نال تر پیندے نے میرے نبی ابو بکر صدیق دے گھر دے پچھاوڑیوں نکل کے نا سیدھا مکیوں 3 میل دور سور پہاڑے ایڈا پروگرام ہے اللہ دے پیغمبر رات دا موسم ہے اندھیری رات ہے اللہ دے پیغمبر سور پہاڑ والے جا رہے نام تے راستے دے اندر جدو پہاڑی دے کول پہنچے 3 میلاں دی چڑھائی پہاڑی دی 3 میل اونچی پہاڑی میرے نبی فرماندے نے اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیر زخمی ہو گئے نے میرے کول چلیا نہیں جاندا صدکے جاواں ابو بکر کہندے نے سونیا میں سواری بن جانا تے تسی اسوار بن جاؤ میرے نبی نو حضرت ابو بکر صدیق نے اپنے موڈیاں تے چک لیا نا اللہ اکبر اللہ اے شانہ اللہ نے ابو بکر نو دتیاں نے نہیں تے میرے مصطفیٰ دا اینا پار مولی عبدالستار مرحوم لکھ دینے فرمان دینے اوے ابو بکر نو اتنی قوت تے کتھوں حاصل ہوئی پار نبی دا چک لے آئے اس نے جی دی حد نہ کوئی نبی دا کنا کو پار سی روایت لکھیا ہے پار 7 آسماناں زمیاں جے ایک در پائے جاون تاں بھی پار نبی دا پارا اے راوی خبر لے آمن میرے نبی فرماندے نے ایک دن میرے کو 2 فرشتے آئے انہوں نے آ کے تکڑ لا دیتا کنڈا لا دیتا کہن لگے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا وزن کر کے دیکھیے کنا ہے آپ فرماندے نے ایک چھابے چونا میں نو بٹھا دیتا ایک پاسے ایک بندہ بٹھا دیتا پھر 10 بندے بٹھائے میرا چھابا پھر بھی پارا پھر 20 بٹھائے پھر 30 40 100 بندہ بٹھا دیتا اللہ دے نبی فرماندے نے میرا چھابا پھر بھی پارا ہی پارا وہ کہن لگے ایک چھابے چ 7 آسمان پا دو 7 زمینہ پا دے وہ اللہ دے پیغمبر دا پار پھر بھی پارا ہی ہے اینی شان والا نبی اللہ جاندا ہے جن نے نبی دی توہین کیتی نا ذرہ برابر بھی اللہ انہوں کدی معاف نہیں کرے گا اے ہو جا گستاخ تے بے ادب نو کدی معافی نہیں مل سکتی دیکھنا مکے دا ایک کافر میرے مصطفیٰ نو کہندا ہے محمد تے ماد اللہ ہے دیوانہ صلی اللہ علیہ وسلم اے میرے نبی نو دیوانہ کہندا ہے اللہ فرماندے نے سونے تو نہیں بولنا یہ دی گال دا جواب میں خود دیاں گا سورہ قلم پڑھ کے دیکھ لو 29 پارا یہ نے میرے نبی نو ایک گل کیتی میرے اللہ نے نو گن کے 10 گلاں کیتیاں اللہ نے فرمایا تو بخیل ہے تو چول خور ہے تو فلانا ہے جڑی اخیرلی گل میرے اللہ نے کیتی ہے غور کرینا دوستا لونگو کی دے رہن والے گرد و نما تو آن والے کدی شان ہے میرے مصطفیٰ دی اللہ پاک نے فرمایا او تلن بعد ذالکا زنیم سونیا جن نے تینوں بکواس کیتی ہے اے تا اپنے پیو دا ہی نہیں اے تے ہے ہی حرام زادہ کیوں جی پرے مجمع کسی نے آکھیا جا تو تے ہگا ہی حرام دا او دے پلے خاک رہ جان بھی انہیں تلوار پھڑ لی
اپنی ماں نو جا کے کہنے لگا گل کھری کھری کر دے، اج مینو قرآن چ رب نے حرام زیادہ کیا ہے، ولد الزنا کیا ہے، دس میں اپنے باپ دا کہ حرام دا وا؟ تے ماں نو تے پتہ سی، کہنے لگی بیٹا گل سن لے، تیرے باپ نال شادی ہویا 18 سال گزر گئے سن، جائیداد بڑی سی، اولاد کوئی نہ ہوئی، میں زنا کیتا تے وچوں تو جمے ہو، اور نبی دی توہین کر کے کوئی بچ کیویں سکتا ہے؟ اللہ اپنے مصطفیٰ دا مقام سمجھن دی توفیق عطا فرمائے۔ صحابہ تے اللہ جاندا ہے نبی پاک دی اینی توہین بھی برداشت نہیں سی کردے۔ حدیبیہ دے مقام تے عروہ بن مسعود ثقفی صلح واسطے آئے نا، تے انہاں عربیاں دا رواج ہوندا سی کسی نال کوئی گل کردے سن او دے سامنے بیٹھ کے نا انج کر کے نالے او دی داڑھی نو ہاتھ پاندے سن، اے نہیں بھی یہ توہین واسطے، ویسے ہی طریقہ کار ہوندا ہے، انج کر کے نالے او دی داڑھی نو ہاتھ پاندے نالے گل کردے۔ اے عروہ بن مسعود ثقفی نا میرے مصطفیٰ نال گلاں کرے نا تے آپ دی داڑھی نو ہاتھ لائے تے اے دا سکا بھتیجا حضرت مغیرہ رضی اللہ تعالی او کول بیٹھے سن، پتہ کی کہندے نے؟ آندے نے اوے عروہ سن لے، تیرا میں ویکھ رہا بار بار تیرا پلید ہاتھ میرے پاک محمد دی پاک داڑھی نو لگ رہا صلی اللہ علیہ وسلم، تے جے ہن اپنا ہاتھ روک لے تے چنگی گل ہی نہیں تے میں تلوار مار کے تیرا ہاتھ کٹ کے رکھ دیواں گا۔ دعا کرو اللہ صحابہ جیسا پیار نصیب فرمائے، اور پیار تے انہاں نو سی، محبت تے انہاں دی سی میرے مصطفیٰ دے نال، اتنی شان والا نبی۔ اللہ اکبر اللہ۔ ابو بکر صدیق نے نا موڈیاں تے چوک کے پہاڑی چڑھی، اج حاجیاں کو ایویں نہیں چڑھیا جاتا، ایڈی اچھی چڑھائی، 2.25 گز چوڑی غار، تقریباً 2.25 گز لمبی۔ اللہ دے پیغمبر جناب صدیق اکبر لے کے پہاڑی تے چڑھ گئے تے کہندے نے سونےاں ذرا ٹھہر جاؤ، مینوں غار نو صاف کر لین دیو۔ حضرت ابو بکر صدیق دی بڑی قیمتی چادر ایدے نال جھاڑو دتا، غار صاف کیتی تے انج کر کے ٹو ٹو کے دیکھ دینے، غار اندر بڑیاں سوراخاں، چادر پھاڑ پھاڑ کے سوراخ بند کیتے۔ حضرت ابو بکر صدیق دی چادر مک گئی، 2 سوراخ بچ گئے، انج کر کے اپنیاں ایڑیاں سوراخاں وچ رکھ دتیاں۔ میرے مصطفیٰ نو کہندے نے سونےاں اندر تشریف لے آؤ۔ میرے نبی اندر چلے گئے، اللہ دے پیغمبر نو تھکاوٹ سی تے میرے نبی نے اپنا سر مبارک ابو بکر صدیق دی گود چ رکھ دیتا تے میرے نبی سو گئے۔ نیند آ گئی، سوکھتی نیند، کیوں جی کسی نال پیار ہوئے تے او دی جھولی چ نیند آندی ہے نا، کدی دشمن دی جھولی چ بھی نیند آئی؟ او ہم مشرف نو بھی نواز شریف دی جھولی چ سر رکھے اپنا، پتہ لگ جاندا ہے۔ اللہ معلوم ہوندا صدیق دا تے میرے مصطفیٰ دا پیار بڑا سی۔ حضور نے صدیق دی گود سر رکھے، ہم نیند آ گئی۔ اس غار چ نا ایک کالا ناگ سی، انہیں بار بار دسیا، بار بار۔ ہن صدیق دی طبیعت تے کہندی ہے نا بھی سپ ڈس رہا پیر پیچھا کر لے، پر محبت کول آ کے کھڑی ہوگی، کہندی صدیق ایہو جہ موقع روز روز نہیں بنتے، اڈی ہلائی نام کتے مصطفیٰ دی نیند نہ خراب ہو جائے۔ جناب تو گرم گرم درد کمالو نین مبارک، درد کمالو نین مبارک تے بے خود جاری ہوئے نبی پاک دے چہرے اتے چوئے، تا اس وقت رسول اللہ دیاں
اکھاں ہی اگڑ گئیاں کی ویکھن جو ابو بکر دیاں انجوں برسن پیاں تے سخن کی تاک نبی پیاروں کی دکھ آیا تینوں پیر ہٹا کر سپ وکھا لیا اس نے جے ڈنگیا مینوں ابو بکر نو درد مکانے لب حضرت نے لائی درد دور ہوئی اس ویلے دیر نہ لگی کائی میرے مصطفیٰ نے نا اپنا لب مبارک ابو بکر صدیق دی اڈی تے لا دیتا اللہ نے سپاں دیاں زہراں ختم کر دیتی حضور دا تھوک بھی بڑا قیمتی سی نا اللہ جاندا ہے کوڑے خوہ چ تھوک ڈگے تے کوڑا خوہ میٹھا ایک مکے خوہ ہے جڑا کوڑا سی سرکار نے وہ تھوک سٹیا وہ بھی میٹھا مدینے گئے مدینے کو کوڑا خوہ حضرت نے وہ تھوک سٹیا وہ بھی میٹھا اللہ اکبر ساڈے تے کئی کرما لے ایسے ہیں میٹھے خوہ تھوک سٹ دیں تے کوڑا ہو جائے میرے زہر دے پرے تے اللہ دے پیغمبر دا تھوک اتنا قیمتی کوڑے خوہ چ تھوک ڈگیا تے کوڑے خوہ میٹھے جابر دی چھوٹی جی ہانڈی نکا جا پٹھوڑا لال کیتا تھی نا چھوٹی جی ہانڈی وہ سرکار نے تھوک سٹیا نا تے جابر آندے نے 1400 بندہ روٹیاں کھا گیا نہ روٹیاں ہی مکیاں نہ بوٹیاں ہی مکیاں صحیح بخاری دی حدیث حضرت علی رضی اللہ تعالیٰ دی اکھاں دکھ دیاں سی میرے مصطفیٰ نے نا لابے دان پایا اللہ نے علی دی اکھاں صحیح فرما دی ساڈے تے پسینے کو بدبو ہوندی ہے نا تھکاں کو کرا لکھیا ہوندا ہے یہاں مت تھوکیے لکھیا ہوندا ہے نا تے حضرت دا تھوک ایڈا قیمتی سی اللہ جاندا ہے صحابہ پوئیں ڈگن ہی نہیں سی دیندے تے پسینہ اتنا قیمتی لوگ لبن والے لب لیندے سی ادھروں مصطفیٰ ہی گزر کے گئے کنی دیر انہاں گلیاں چ خوشبو ہوندی سی بلکہ حضرت انس رضی اللہ تعالیٰ کولے ایک رومال سی وہ جدوں میلا ہوندا سی نا آگے سر دیندے سی میل سر جاندی سی رومال دی تند بھی نہیں سی سردی لوکاں پوچھیا انس تیرے رومال دی کرامت کی کہندا ہے دی کوئی کرامت نہیں ایک دن حضرت دوپہرے ساڈے گھر تشریف لے آئے آپ نے اس رومال نال پسینہ صاف کیتا اس دن تو لے کے پسینے دی برکت دی وجہ کر کے رومال نو اگ ہی نہیں ساڑتی میں آنا جڑے رومال نال پسینہ لگیا وہ رومال نہیں سڑدا تے جڑے صحابی نال میرے مصطفیٰ دا سینہ لگیا ہوگا وہ کیویں سڑ سکتا ہے اللہ اکبر اللہ تے اللہ پاک ہن بچاؤن دا بہانہ بنا رہے ہیں نا فوج کوئی نہیں حفاظتی دستہ کوئی نہیں سنیا جو رب کیویں بچان لگا فرماندے نے اللہ بچاون دا ہن ڈھنگ بنایا اے اللہ بچاون دا ہن ڈھنگ بنایا اے غار دے بوئے ککر جھاڑ اگایا اے کبوتراں دے جوڑے تائیں آرڈر فرمایا اے آلنا بناؤ خاطر میرے بشیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی مکڑی نو حکم دتا تن دیوی جالا ویکھیے نا مکڑی اج ایویں جال تاندا پھردا ہے جڑا نہ ہوا روکے نہ بارش روکے مکڑی نو او کم لین تے آوے تے اللہ جاندا بیکار چیزاں کولوں لے سکدا لیندا ہے نا یہ اودیاں فوجاں نے اللہ جاندا کبھی کم مچھر کول لے لیندا ہے نا حضرت ابراہیم علیہ السلام کہہ لگے یا اللہ نمرود مچھر گیا اللہ نے میں مچھرےواں مچھراں کولوں ہی لوا دینا ہن مچھر بھی کوئی چیز ہے نہ تولے دا نہ ماسے دا نکا جا مچھر
نمرودی فوج دے مچھر دماغ چٹ گئے. ایک لگڑا امام راضی رحمت اللہ نے تفسیر کبیر لکھی 32 جلد کہنے ایک لگڑا مچھر کہنے لگا یا اللہ جے مینوں جگہ دینی تو نمرود دے دماغ چ دئی. اللہ نے چل پھر جی سیدھی سڑک مربع والی چل ایسے تھا نہیں ناسا تھا نہیں دماغ چ گیا نا تو رب دی تسبیح بیان کی تھی آخیا کہ مچھر نے آخیا نا نمرود کہتا سی میں بڑا ہوں انا احیی و امیت میں مار بھی سکتا ہوں زندہ بھی کر سکتا ہوں. اللہ نے آخیا تیرا مقابلہ میں کرنا کراواں تو میں کرنا مچھر تو کرنا ہے یا نا دماغ پڑی نا سبحان اللہ مچھر نے تے کھڑبڑی مچ گئی بڑیاں چساں کروائیاں بڑے علاج کروائے تھک گیا. ایک دن ایک سپاہی نو کہنے لگا ادھر آیا نا کہنا جی کی کر کہنا چھتر لا کے میرے سر چ مار. انہیں پولا ٹکا کے ٹھوکیا نا اللہ نے مچھر میں تو 2 منٹ سکون کر لیا. مچھر رک گیا کہنا علاج ہی سوکھا ہے. نمرود کہنا علاج ہی سوکھا ہے. کہنے لگا یہ کی کہنا لتر یہ وڈیاں دا علاج یہ قوم لترا تو بغیر نہیں سیدھی ہوتی. اور اللہ کو فوجاں بڑیاں نے پانی کو کم لے ہواواں کو کم لے مچھراں کو کم لے جے چاہے تے ابا بیلا کو کم لے کے ہاتھی مروا چھڑے. ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے وخا دینا پانی اتے زمین کھلار دینا تھما بعد اسمان ٹکا دینا کرن لئی آرام تو بندے آندے دن ختم کر کے رات پا دینا اسی طرح ضرورت دے تات مڑ کے پھر تو رات چو دن چڑھا دینا ہووے او جو تینوں منظور ہووے تگڑے ماڑیاں کولو مروا دینا دے کے بردے نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا کتے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا بی بی مریم تے جدوں الزام لگدا اے عیسیٰ نبی نو بولن سکھا دینا بچے جم دے کدی نہیں بول دینے پر تو جے بھی ٹوٹ کا دینا اوے مقصد جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا ابرا کافر جے کعبے نو ڈھان آوے ابابیلا نو حکم سنا دینا او چنجا چوکیں کرے کیر دینے تے تو اونا دے بمب بنا دینا کعبے تائیں کوئی ذوف نہیں پہنچ دائے ابرے کافر دا بیڑا بٹھا دینا دل کرے پیغمبر دی نام مننے مرضیاں لینا نوح دا پتر نو بچا لے اللہ دا نہیں بچاونا دل کرے پیغمبر دی نام مننے چٹا کوڑا جواب سنا دینا جے کر منن تے آویں تے فضل کر کے گنہگار دی آس پہنچا دینا مولا تیری تعریف تے مکنی نہیں میں اپنی گل ہی مکا دینا او دیاں مرضیاں نے جو چاہے کر سکتا ہے وہ چاہے چڑیاں کو کم لے لے وہ چاہے جانوراں کو کم لے لے اج میرے مصطفیٰ دی حفاظت دی لوڑ پہ گئی اللہ پاک نے فرمایا اوے مکڑیو آ جاؤ نا کبوترو تسی بھی آ جاؤ جالا تن دیو کبوتراں نو آرڈر دیتا آلنا بنا کے آنڈے لا دیو اے مکے دے کافر تلواراں پھڑ کے کھڑے ہوئے نے انہیں نبی اٹھے گا باہر آئے گا اج نبی دے معاذ اللہ خاتمہ کر دیواں گے کولوں ایک
لنگن والا لنگیا وہ کہندا چودھریو کیویں تلواراں پھڑ کے کھڑے جے کہندے نے اج محمد کریم صلی اللہ علیہ وسلم نو نہیں بچن دینا وہ کہندا او تے لنگ گیا جے تواڈے سر چ کھے پا کے تواڈے کولوں لنگ گیا ہے سر چاڑ دینے سراں چ مٹی پئی ہوئی ہے اے جناب کہندے نے گل تے تیری سچی ہے پر کندوں انج کر کے دیکھدے نے حضرت علی مرتضی شیر خدا میرے نبی دی چادر لے کے ستے ہوئے نے علی فرماندے نے جو ہو جی مینوں نیند اس رات آئی ہے زندگی چ کدی نیند ہی کیوں نہیں کوئی نہیں آئی کیوں نیند آئی ہے میرے نبی نے فرمایا علی تو میرے بستر تے سونا ہے میری چادر لا کے سونا ہے ایک کافر تیرا بال بھی ونگا نہیں کر سکتے دیکھا نا تو علی مرتضی ستے پہ کہنے لگے ہوگے کہ ستا پیا محمد چلو پلیکھا پیندا نہ بے ایماناں نوں پلیکھا علی تے نبی دا پلیکھا کدے دا پیندا سرکار چلے گئے علی نو ویکھ کے کہنے لگے ہوے کہ نبی ستا ہے دن چڑھیا نا تے حضرت علی مرتضی کہندے نے محمد کتے صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے مینوں کوئی پتہ نہیں کہنے لگے محمد دا پتہ لگیا صلی اللہ علیہ وسلم دا صدیق اکبر کرو لگے گا صدیق سدھے گا صدیق کر آواز دیتی سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا آئیاں ابو جہلہ بے ایمان کہندا ہے تیرا بابا کتے اما جی فرما دی نے کوئی پتہ نہیں یہ ظالم کھچ کے تماچا ماردا ہے بی بی اسماء دی کان دی بالی ٹوٹ کے زمین تے چلی جاتی اعلان کر دیتا جڑا دونوں نو لے آئے 100 اونٹ یا 200 اونٹ کھرا کٹ رہے ہیں کھرا کر دے نا اس پہاڑی تے پہنچ گئے کمال عقل انہاں لوگاں دی پتھراں چ کھرا کر دے گارے سور تے پڑ گئے تے صدیق اکبر کہندے نے سونیا او آ گئے او آ رہے نے تے میرے نبی کی فرماندے نے اللہ فرماندے نے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ابو بکر آندے نے سونیا او آ گئے نے جو نہ تھلے ویکھ لیا تے نظراں پہ جان گیاں آپ فرماندے نے میرا ابو بکر لا تحزن تینوں غم کرن دی لوڑ نہیں فکر کرن دی لوڑ نہیں اس غار چ میں تے تو کلے نہیں ساڈا اللہ بھی ساڈے نال ہے ان اللہ معنا ان اللہ معنا ساڈا اللہ ساڈے نال ایک کہنے لگا کھرا اتنے مک گیا ایتھے ہی ہو رہا دوجا کہندا بیوقوف ہے جے بندہ اتوں لنگدا تے آنڈے ٹوٹ جانے سے کبوتراں اڑ جانا سے آ جالا اجے تنیا تینوں نظر نہیں آؤں لب لب کے پچھا مڑ گئے اللہ 3 دن میرے مصطفیٰ نے اس غار چ گزارے 3 دن اور یارو جنہ چیزاں دا میرے مصطفیٰ دے نال کچھ ٹائم گزرے اللہ نے انہوں نے بھی شانہ عطا فرما دیتی اج گارے سور لوگ کیوں ویکھن جاندے نے پہاڑ سے اور بھی بڑے نے اس واسطے ویکھن جاندے نے تے مصطفیٰ ہجرت والی رات ٹھہرے سن 3 دن گزر گیا نا ابو بکر صدیق دا سارا کاری نوکر پتر دی ڈیوٹی لائی تو سارا دن مکے دیا خبراں لیا کے سانو رات نو دسنا ہے غلام دی ڈیوٹی لائی تو شاماں نو بکریاں نے آنیاں نے کھرے مٹ جان اسی نالے بکریاں دودھ پی لاں 3 دن گزر گیا نا اے فرماندے نے ادھی رات پیچھے سونے غار نو چھوڑیا 3 دن پیچھے سونے غار نو چھوڑیا کانے والا جالا نال ہتھاں دے توڑیا کبوتراں نو آڈر دتا اوے اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی حال زبانوں اونا عرضاں سنائیاں نے پاک نبی نے ساتھوں
خدمتاں کرائیاں نے کریو معاف جے کر ہویاں کتائیاں نے قسمت آ ساڈی گئی جے فلکانو چیر دی سیرت ابن حشام چ لکھیا ہے اج جڑے کبوتر حرم وچ پھر رہے نے اس جوڑے دی نسل وچوں نے اللہ اکبر اللہ بابا جی تے تعجب کردے نے فرماندے نے صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا کسے اونچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہیں آندی کوئی تیری تدبیر دی چوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی عبداللہ بن راگت راہ دسن والا ہے تے مشرک سی غیر مسلم سی پر وعدے زبان دا پکا بندہ سی ادھر سور دا لالچ ادھر ایک دو ڈاچیاں ملنیاں نے پر سور دے لالچ چ نہیں آیا میرے مصطفیٰ نو گرفتار نہیں کروایا ایسے راستے تھا نہیں پا کے جدے دے قریب دی بحر احمر دے لاگے لاگے اے جناب کڈ کے لے گیا مکے والیاں نے ڈھول وجا کے اعلان کیتا جناب دوواں نوں لے آئے 100 اونٹ یا 50 اونٹ انعام دے دتے جان گے سراقہ بن مالک بن جوشم اینو کسی آگے دسیا سراقہ اوتھے سمندر دے کنارے کنارے بحر احمر دے کنارے کنارے دو ڈاچیاں نظر آئیاں نے 4 بندے جاندے نظر آئے نے مینوں معلوم ہوندا ہے کہ اے نبی محمد ہی جا رہے ہون گے صلی اللہ علیہ وسلم سراقہ نوں پتہ لگ گیا ہے تے اوہی نے پر لالچ چا گیا کہندا او تے مہمان میں آپ ہی ودا کیتے نے اپنی لونڈی نوں کہندا ہے میں گھروں باہر چلا جانا وا تو میری گھوڑی باہر لے کے آ اے گھوڑی تے بیٹھ جاندا ہے میرے مصطفیٰ دے پیچھے گھوڑی دوڑا دیندا ہے حضرت ابو بکر صدیق ویکھدے نے کہندے نے سونےا سراقہ آ رہا ہے میرے نبی اللہ دا قرآن پڑھتے جا رہے نے سراقہ جدو قریب ہویا تے سراقے دی گھوڑی دے پیر زمین چ نگر گئے گھوڑی پھس گئی اے کہندا منتاں پیا کردا ترلے پیا کردا ہے سونےا معاف کر دیو صدقے جاواں اینا رحیم تے کریم تاج تک ماں نے پتر جمیا ہی کوئی نہیں جنہ میرا نبی رحیم تے کریم سی ایک بار معافی دتی پھر جناب نیت بدل گئی پھر زمین چ تنس گیا پھر معافی منگی پھر جناب معافی مل گئی تیسری مرتبہ پھر انج ہویا جناب نگر گیا زمین چ ترلے پیا لیندا ہے کہندا سونے معاف کر دیو آپ فرماندے نے پھر کی کریں گا کہندا میرے لے خدمت دسو کی ہے آپ فرماندے نے تو کی کر سکنا کہندا سونے تواڈے پیچھے پال کرن والا ہن بندہ کوئی نہیں آئے گا پر مینوں پناہ دے دیو میرے نبی فرماندے نے آقا جا تینوں پناہ دتی ہے اے کہندا سونے میں منہ زبانی پناہ نہیں لینا چاہندا کیونکہ میرے نبی دے زبان وچوں اینے سن لیا سی آپ فرماندے نے اوے سراقہ اج مال دے لالچ میرے پیچھے آ رہے ہیں وہ بھی ویلا آن والا ہی سراقہ تو مسلمان ہو جائے گا کیسر و کسرا فتح ہو جائے گا کسرا دا تاج تیرے سر تے رکھے آ جائے گا تے کنگن تیرے ہتھاں وچ پا دیتے جان گے یہ کہندا سونیا پھر میں پناہ انج نہیں جے لینی مینوں تحریری طور تے لکھ دیو علامہ ابن حشام نے سیرت ابن حشام تے لکھیا حضرت ابو بکر صدیق نے چمڑے تے نوں پناہ لکھ دتی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اینوں پناہ دتی ہے اینے او ٹھکری یا چمڑا سنبھال کے رکھیا سن 8 ہجری چ مکہ فتح ہویا صحابہ نوں گرفتار کرن لگے اینے او ٹھکری او چمڑے دا ٹکڑا کڈ کے سامنے کر دیتا کہندا نبی دے صحابیو تواڈے نبی نے 8 سال پہلا مینوں پناہ دے چھڈی ہے میرے مصطفیٰ نے فرمایا صحابیو سراقے نوں کچھ نہ کہو میں نوں پہلا ہی پناہ دتی ہے حضرت عمر فاروق دا دور آیا کیسر و کسرا فتح ہو گئے کسرا دا تاج صحابیاں نے لیاندا نا اللہ دے پاک پیغمبر دے یار حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے او بدوی جانگلی سراقہ بن مالک بن جوشم کتھے نا او آ گیا حضرت عمر فرماندے نے آدرا تاج اپنے سر تے رکھنا کنگن بھی پہن لے اج میرے محمد دی پشین گوئی پوری ہو چکی ہے
اے سراقہ واپس آ گیا. اے جڑا بندہ پالن والا جاندا ہے انہوں کہندا ہے میں دور تک تلاش کر آیا ادھر کوئی چیز نہیں. چلدیاں میرے نبی ایک مقام تے پہنچے. بھوک بھی لگ گئی پیاس بھی لگ گئی. سامنے ایک جھونپڑی نظر آئی. آپ فرماندے نے اے میرا ابو بکر پتہ کرے نا کوئی چیز کھان لی مل جائے تے مولی لے لئیے نا. حضرت ابو بکر صدیق گئے صدقے جاواں میرے نبی دا جی کرایا. آپ بھی پیچھے چلے گئے. کی دیکھ دے نے کھلی ساری حویلی ہے بڈھی جی مائی بیٹھی ہے. آپ فرماندے نے بی بی سانو بھوک لگی ہے پیاس لگی ہے کچھ کھلا پلانا. اے بی بی کہندی صدقے جاواں قربان جاواں اج ساڈے گھر چیز ہی کوئی نہیں. میرے نبی انج کر کے ایدی حویلی چ نظر دوڑاندے نے. ایک کمزور جی تے لسی جی بکری بدی کھڑی سی. آپ فرماندے نے بی بی او بکری جو کھڑی آ او دا ہی دودھ چو کے پلا دے. اے بی بی کہندی ہے صدقے جاواں اینو تے مدت ہو گئی ہے ان کدی دودھ دتا ہی نہیں. آپ فرماندے نے بی بی جے دودھ نہیں دیندی مینوں اجازت دے دے میں اللہ دے حکم نال دودھ چو کے وکھا دینا وا. اما اجازت تو دے دے دودھ میں چو لینا. سبحان اللہ کیسا پیارا نبی. جنگل چ بیا بانج بی بی کو اجازت منگن دیا. ساڈے والا ماحول ہونا نا بکری کھول کے لے جانی سی. اللہ اکبر اللہ. کئی تا پیر نے اللہ دے ولی سمجھی مولانا کئی اللہ دے ولی نے تے کئی اللہ جاندا جے ایڈے اونترے نے ایڈے اونترے جتھے 2 4 10 دن رہ جان یا کوئی جی گھٹیا ہوندا یا ودیا ہوندا ہے. اللہ پاک محفوظ فرمائے. انہاں تو سچیاں ولیاں نو بھی بدنام کر چھڈیا. اللہ ولیاں دی قدر دی توفیق عطا فرمائے. اللہ جاندا ہے جڑا کسی ولی دی توہین کردا ہے نا او پکا بے ایمان انسان ہے. صرف بات ہے جڑا ولی دی توہین کرے پکا بے ایمان تے جڑا بے ایمان نو ولی آکھے وہ بھی پکا بے ایمان ہے. کیوں جی شرابی ولی ہو سکتا ہے بھنگی چرسی ولی ہو سکتا ہے جڑا لوکاں دی عزتاں تکے ولی ہو سکتا ہے. اور اللہ جاندا ہے ولی تے ہوندا ہی ہو جڑا قوم دی عزت دا حفاظت کرے. اللہ ولیاں دی پہچان دی توفیق عطا فرمائے. جڑا ولیاں دی توہین کردا کافر ہے. بخاری دی حدیث کائنات دے سردار نبی نے فرمایا من عاد علی ولی اللہ فرماندے نے جڑے میرے ولی دی توہین کردا ہے نا اونے میرے نال اعلان جنگ کیتا ہے. میرے نال لڑائی اونے اعلان کیتا ہے جڑا کسی ولی دی توہین کردا ہے. دعا کرو اللہ ولیاں دی پہچان دی توفیق عطا فرمائے. تو جی تھک گئے تو بس کر دئیے اٹھن بیٹھن لگ پا جائے نا. اللہ ولیاں دی قدر دی توفیق عطا فرمائے. میرے نبی پتہ کی فرماندے نے آنکھیں تے چو لئیے سرکار فرمام دی. آنکھیں تے چو لئیے سرکار فرمام دی. صدقے میں جاواں چولو مائی سنام دی. سونے دی ذات ہاتھ تھنا نو لام دی. بکری نیر وانگو دودھ اولیر دی. میرے مصطفیٰ نے بکری نو ہاتھ لایا نا بکری نے پیر کھلار دیتے. اللہ نے بکری نو ٹیلی فون کر دیتا نی بکری اگے ہاتھ تینوں ام معبد دے یا ابو معبد دے لگ دے سن. اج ہاتھ کائنات دے سردار نبی دے لگن لگ گئی. ہاتھاں سر پر کے اگے ہاتھ انہاں دے لگ دے سی. اج ہاتھ میرے مصطفیٰ دا لگن لگائی. دوستو ایک ہاتھ تہاڈا ہے ایک میرا ہے ایک پیر صاحب دا ہے. پر صدقے جاواں جڑا ہاتھ کائنات دے سردار نبی دا اے دے ورگا ہاتھی کوئی نہیں. جا بخاری پڑھ کے دیکھ لے ایک صحابی نے قلعے تو چھلانگ لگائی او دی پنڈلی ٹوٹ گئی. اے میرے مصطفیٰ کولے آیا کہندا سونیا پنڈلی ٹوٹ گئی ہے. کائنات دے سردار نبی نے انج کر کے نبوت والا ہاتھ لایا. صحابی کہندا اللہ نے پہلے وانگو میری لت درست فرما دتی.
میدان احد ایک صحابی دی اکھ تے تیر لگیا، ایدا آنا نکل گیا نا، میرے مصطفیٰ کو لے آیا۔ جگاں دے پیر نے اپنے نبوت والے ہاتھاں دے نال اکھ وچ آنا کر کے اتے ہاتھ پھیر دیتا۔ اے صحابی کہندا ہے میری اکھ پہلے وانگو درست ہو گئی نا، اے ہاتھی بڑا قیمتی ہے نا۔ اللہ اکبر اللہ، جدوں میرے مصطفیٰ دے ہاتھ لگے بکریاں پیر کھلار دیتے، تھان دودھ ہو گئے۔ آپ فرماندے نے بی بی کوئی برتن لے آنا، مائی برتن لے آئی، نکا جا بھانڈا لے آئی ہوئے گی، وہ بھریا گیا۔ آپ فرماندے نے بی بی اور کوئی برتن لے آ، مائی ہور لے آئی، وہ بھی بھریا گیا۔ آپ فرماندے نے بی بی اور کوئی برتن لے کے آ، بی بی مشکی لے کے تر پئی، نالے بکری والے ویکھے آ کے سانو تے کدی انہیں تار نہیں دیتی، پر اج نو پتہ نہیں کی ہو گیا، میرے مصطفیٰ نے مشکی پر دیتی۔ آپ فرماندے نے اے میرا صدیق اس مائی نو بھی پلا، ابو بکر فرماندے نے غلام نو بھی پلا، عبداللہ بن رکعت رات دسن والا انہوں بھی پلا، تم ہی پی لے۔ میرے مصطفیٰ نے بھی دودھ پیتا، سرکار تر گئے۔ اللہ اکبر اللہ، شاماں پہ گئیاں نا، ابو معبد آیا تے ابو معبد دے کر دودھ نال بھانڈے بھرے ہوئے نا، خوشبوواں پیان تے کی کہندا ہے ہوندا اے معلوم مرد کامل کوئی آیا ہے، رونق تے برکت ساڈا ڈیرا سوایا ہے، مائی نے دن دا سارا حال سنایا ہے، جاتا سواری لنگئی بدر منیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ انہوں کہندا نہیں کون آیا سائی، بکریاں تے میرے کول سن، دودھ تینوں کتوں ملیا ہے؟ ام معبد کہندی ہے وے ابو معبد دو مسافر سن، انہاں سکی بکری چوں دودھ کڈ چڑے آئی، اے کہندا انہاں کولوں پوچھیا تہاڈا نام کی ہے، کتھوں آیا جے، کتھے چلے جے؟ اے بی بی ام معبد کہندی وے ابو معبد انہاں وچوں ایک سونا ہی ایڈا سی، میں او دے منہ ولے ویندی رہ گئی ہاں، مینوں پوچھنا یاد ہی نہیں رہا۔ ابو معبد کہندا ہے کملیے بولیے کچھ تے دسنا۔ حافظ ابن کثیر نے البدایہ جس بی بی دی زبانی تقریباً 35 صفتاں میرے مصطفیٰ دیاں نقل کیتیاں نے، قاضی سلیمان نے تقریباً 5 صفتاں نقل کیتیاں نے۔ اے کہندا کچھ تے دس او کی ہو جیا سی، او دا بول چال کی ہو جیا سی، او دی گفتار کی ہو جی سی، او دا چہرہ کی ہو جیا سی، او دیاں زلفاں کی ہو جیاں سن، او بولدا کیویں سی۔ اے بیوی دسن لگ پیندی کہندی وے ابو معبد سن، فرماندے نے کہندی اے بیوی اس دی صفت نرالی وے، رنگ سی گورا موڈے کملی سی کالی وے، قد میں آنا چال نرم تے آلی وے، سونا جوان حد نائی، نرم طبیعت جیویں چہرہ سی ہسدا، ہمدردی اخلاق اودا دلاں وچ وسدا، پڑھدا قرآن گل حق دی دسدا، ایویں طول فضول بولے نہیں، حسن جمال اس دا سب تو کمال وے، چہرہ چمکیلا جویں چمکدا لال وے، رنگ سفید سر تے کالے سی وال وے، شرم حیا حد نائی، نرم طبیعت بول مٹھڑے سی بول دا، نرم طبیعت بول مٹھڑے سی بول دا، ہوندا سی معلوم جویں موتی پیا رول دا، گل دا ول کنڈی راز دی کھول دا، ایویں طول فضول بولے نہیں، بیوی نو کہندا ہے او تاں نبی غفاری سی، جس دی خاطر میں ایتھے عمر گزاری سی، روک لینی تو سونی اسواری سی، کردا زیارت سچے ہادی منیر دی۔ بیوی نو کہن لگا او کملیے بھولیے اسی لیے تے میں زندگی ایتھے گزاری ہے، میں تے پہلیاں کتاباں
وچ پڑھیا تے سنیا سی او آخری نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم وہ اتوں لنگ کے جائے گا. میں تے جھونپڑی اس کر کے پائی سی نا تے برکتاں کنیاں پیاں نبی دے جان دی وجہ کر کے رونقاں کنیاں لگیاں بہاراں کنیاں لگیاں. ایک پھیرا میرے مصطفیٰ دا ام معبد دے خیمے چ لگے آنا ایک ورا ہاتھ میرے نبی دا ام معبد دی بکری نو لگے آنا میرے اللہ نے 18 سال لی دو داڈی پوئی کھول دیتا. اے بکری 18 سال جیوندی رہی 18 سال ہی دودھ دیندی رہی. کنیاں برکتاں والا نبی کنیاں رحمتاں والا نبی میرے نبی مدینے دے نیڑے نیڑے نام اللہ اکبر اللہ مدینے والے انتظار پہ کر دینے ویکھو اللہ دے کام مکے والے کٹ رہنے مدینے والے اڈیک رہنے. ایک دن بھی اڈیکیا دوجے دن بھی اڈیکیا تیسرے دن دوپہرا تک اڈیک کے چلے گئے دوپہرا نو واپس چلے گئے نا. این دوپہرا دے ویلے میرے نبی جناب تشریف لے آئے نا. ایک یہودی کھجور اتنے چڑھ کے کھجوراں پہ لاندا سی انہیں نظر ماری مکے والے انہوں میرے مصطفیٰ دا قافلہ نظر آیا نا. یہودی تے اتنا اثر ہویا مولوی صاحب لکھ دینے کہندے نے ہو گیا کملا واجاں مومنا نو ماردا ہو گیا کملا واجاں مومنا نو ماردا دوڑو اے لوگو درشن کر لو دلدار دا چل نہ سکے شوق شاہی برار دام نکل گئی منہ اس دیوں آواز تکبیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی. اے کہندا ہے اوے مسلمانوں تہاڈا پیر آ گیا جے. مدینے والے نکل پے وچی جوان نے وچی بڑھے نے وچی بیبیاں نے وچی نکیاں نکیاں معصوم بچیاں نے. انہاں نے میرے مصطفیٰ نو دیکھیا نا سرکار دا چہرہ انج نظر آیا جویں 14ویں رات دا چاند. اے نکیاں نکیاں معصوم بچیاں نالے دف وجاندیاں نے دف ایک ٹولکی نما جڑی ایک طرفوں بولدی سی اے دف وجاندیاں نے نکیاں نکیاں معصوم بچیاں نالے میرے مصطفیٰ دیاں آمد تے شعر کہندیاں نے تالا البدر علینا من سنیات الوداعی واجب الشکر علینا مادا اللہ دائی. نکیاں نکیاں معصوم بچیاں میرے مصطفیٰ نو دیکھ کے رہ نہ سکیاں عربی چ شعر پڑھدیاں نے جدا مانا ہے وے یہ کی کہندیاں نے اوے اسی کڑیاں قوم انصار دیاں. اے نہیں آکھیا میرے ٹور سپاہیا تینوں رب دیاں رکھاں اے نہیں آکھیا کہندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں. اللہ رحمت میم برسائے نیم نبی پاک مدینے آئے نی سکے بوٹے پھر ہرے آئے نی بونداں برسیاں عجب بہار دیاں. اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں. تالا البدر دا مانا بدر کہندے نے 14ویں رات دے چن نو اے کہندیاں نے اوے اج چن خوشی دا چڑھیا نی اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے آدھریا نی اج شہر مدینہ ٹھریا نی واوا رونقاں شہر بازار دیاں. میرے نبی جدھروں تشریف لے آئے اے باب مجیدیہ تو نکلیے سامنے پہاڑی ہے اس پہاڑی نو سلا پہاڑی کہندے نے اے کہندیاں نے او واوا رتبہ سلا پہاڑی دا
बावा रुतबाए सला पहाड़ी दा, बावा शान तेरी असवारी दा, सानू हुक्म सी ताबेदारी दा, असी गोलियां उस सरकार दियां, असी कुड़ियां कौम अंसार दियां, जिंद जान नबी उत्तों आर दियां। मेरे नबी मदीने पहुंच जाते हैं, हजरत दी डाची मदीने दाखिल हो जाती है। चलदियां मेरे नबी दी डाची बनु नजारा दे महल्ले पहुंच जाती है। ये हजरत दे नानके लगते ने, ये मेरे मुस्तफा नूं कहंदे ने सोहणिया असीं उंज भी तेरे मामे लगने आ, उंज भी बंदियां वाले आ, इतिहारां वाले आ, आओ ना तशरीफ रखो। कोई आंदा मेरे बाग च बैठो, कोई आंदा मेरा चुबारा लवो, कोई आंदा मेरी हवेली लवो, सदके जावो अयो जा इंसाफ वाला अज तक ते मां ने पुत्र जमया ही कोई नहीं जो जा मेरा नबी इंसाफ वाला सी। मेरे नबी फरमांदे ने हल्लू सबीला इन्नहा ममूरा, मेरी डाची दी मुहार छड़ दिओ, इत्थे अल्लाह दे हुक्म दी पाबंद है, जिथे अल्लाह बिठाएगा उत्थे मेरी डाची बैठ जाएगी। एक गरीबड़ा जा बंदा ये अपने घर बिठा है, एदी बीवी कहंदी है शौको शहर मदीने अंदर ते अजब तैयारी होई, सद अफसोस तेरे दिल अंदर है ख्याल न कोई। ये आंदा मेरी बीवी सुन ले, अपना करते 100 मील तो भी दस पैंदा है, कहंदा है ओए सर होवे ते जोर लगावा, शौकत शान बखावा, कर दा हाल सब मालूम तैनू, मैं क्यों कर वक्त लगावा। मैं ते होर ही सोच रहा वां जे उथे दौलत सर मंजूरी फिर नहीं आ सानू ढोई, जे हो शाह मिसकीना ते वे राजी मुड़ साडे बाज न कोई। जे ते अल्लाह नू चौधरी पसंद ने साड़ी वारी कोई नहीं आनी, जे गरीब पसंद ने तू झाड़ू फेर वेख मुहम्मद आए ही आए सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिथे मस्जिद नबवी है ना, ये प्लाट यतीमा दा प्लाट सी। हजरत दी डाची इत्थे पहुंची ना, इंज करके जमीन वेखी, सूंघी, आसमान वाले वेख्या, गोडा नवा दिता, फिर उठ के अगे चली गई, पिछा हट के फिर आ गई, उथे बैठ गई। अल्लाह अकबर अल्लाह, मेरा नबी भी यतीम, जिन्हां दी जगह ते जाके बैठा है वो भी यतीम। नाल ही अबू अयूब अंसारी दा मकान सी। आप फरमांदे मकान किहदा है? सरकार मेरा है। फरमाया फलाना चुक घर लै जा, साढ़े दोपहर दे कालूले का बंदोबस्त कर। दोस्तों ये है मेरे मुस्तफा दी हिजरत दा मुख्तसर जा वाकया। दुआ करो अल्लाह उन्हां जगह दी ज़ियारत नसीब फरमाए, अल्लाह सारियां नूं मक्का मदीना विखा दे। भाई जफर दा बड़ा दिल करदा, तुहाडा भी करदा है, मेरा भी दिल करदा, क्योंकि अल्लाह ने फरमाया वाइस जालनल बैत मसाबतल लिन्नास, असां बैतुल्लाह नूं बनाए हो जा लोकां दा बार बार जी करदा। जेड़ा एक बार वेखिया है ना ओदा फिर दोबारा जी करदा है, फिर तीसरी मरतबा फिर जी करदा है। अल्लाह तुहानू सारियां नू अपने घर दी ज़ियारत नसीब फरमाए। बीमार